مسلمان قرآن دینے آو، مسلمان قرآن دینے آو، ای قرآن دے صدقے آیا بہارا، مسلمان قرآن دینے آو، ای قرآن دے صدقے آیا بہارا، اسے قید حضرت نے تکلیف بچایا، اسے قید مکے تجھو کا لڑایا، اسے قید حضرت نے تکلیف بچایا، اسے قید مکے تجھو کا لڑایا، طائف شہر وچ حبیب خدا دے لہو نال رنگین ہویا دیوارا۔ آخری مصرع بڑا قابل غور ہے، کیا اسے قید حسین نے ظلم اٹھائے، او کربلا دے وچ بن کے پتر کوہائے، اسے قید حسین نے ظلم اٹھائے، او کربلا دے وچ بن کے گھوٹ کوہائے، ای قرآن دیے ندی قدر و قیمت، ای قرآن دیے ودی قدر و قیمت، ادا کیت محبوب دے جان سارا، کیونکہ قرآن پاک دے صحیح معنی کی وجہ ہے اللہ دے محبوب دے نواسے نے عطا کی تھی، تیری بھی کیا جرات ہے، اور مل کے دعا مانگ دے اللہ تعالیٰ خیر فرماوے۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلى آله وأصحابه سيدنا ومولانا محمد وبارك وسلم صلی علیہ یا الہ العالمین یا ارحم الراحمین۔ اے مالک مولا تیرے دیتے ہوئے رزق حلال دے وچوں ڈاکٹر بھائی اسد اللہ صاحب نے افطار پارٹی دا اہتمام کیتا ہے روزے کھلواون دا، اے اللہ اپنی بارگاہ دے اندر قبول تے منظور فرما، اے اللہ انہاں دے رزق حلال تے وسیع برکت عطا فرما، انہاں کو ہر وقت مصیبت کو نہ بچا، والد دا سایہ انہاں دے تا دیر تک قائم دائم رکھ، اے اللہ انہاں کو اپنے اقدامات کی خدمت نصیب فرما، انہیں حضور دی جنہیں غلامی کرنے پہ تیرے گھر کو آباد کی تھی، میرا مولا انہاں دے گھروں کو آباد و شاد فرما، اے اللہ اے اہل محلہ دے بھائی مجاہد بیٹھے، باقی دوست باب آئے بیٹھے افطاری واسطے، اے اللہ انہاں دے ہاتھ رحم و کرم فرما، اور اے اللہ بیٹھے رمضان دے برکتہ سارے کو نصیب چا فرما، اے اللہ انہاں دے نیک حاجتہ نیک مرادہ سب دے پورا فرما، اے اللہ اہل محلہ اہل علاقے دی خیر ملک پاکستان دی خیر فرما، اے اللہ ملک پاکستان کو اندرونی بیرونی خطرات کو محفوظ فرما، اے اللہ بیماروں کو شفا عطا فرما، میرا مولا قرض دار دے قرض دور فرما، بے روزگار کو روزگار عطا فرما، میرا مولا بے اولادہ کو نیک لولینا اولاد عطا فرما، اے اللہ جنہاں کو اولاد لیتی بیمانی فرما بردار تے نیک صالحہ بنا، اے اللہ ملک پاکستان کو اندرونی بیرونی خطرات کو محفوظ فرما، اے اللہ کشمیر برما بالخصوص فلسطین والے مظلومہ دے ہاتھ رحم و کرم فرما، اے اللہ انہاں دی مدد فرما، اے اللہ قبلہ آبادی حفاظت فرما، الہی کسی کو آسرا کسی بات کا، مولا ہمیں آسرا ہے تیری ذات کا، الہی تو آسان کلی مشکلات طفیل محمد علیہ السلام، وصلی اللہ تعالی علی محمد برحمتک یا ارحم الراحمین، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔